حضرت یونس علیہ السلام اس مچھلی دے اللہ فرماؤں ظلمات ہنیرے ہی ہنیرے سن، ہنیرے ہی ہنیرے سن. ایک مچھلی دے پیٹ دا ہنیرا، دوجا سمندر دی تہ دا ہنیرا، تیجا راتاں دے ہنیرے. انہاں ہنیریاں تے ظلمتاں وچ رہ کے حضرت یونس علیہ السلام نے اللہ دی تسبیح تے ذکر والا چانن چا کیتا. اے آنکھ دیوا رب دی یاد والا جو بالے نے تے رب نے سارے ہنیرے ہی دور کر چھڈے. ہائے ہائے قربان جاوا اللہ دے بندے جدوں جناب یونس علیہ السلام نے اللہ سونے نو اوتھے رہ کے پکاریا، اللہ سونے دے کے فریاد کیتی، رب فرماوندا ہے فاستجبنا له ونجيناه من الغم. اللہ فرماؤں ایسا نے وہی فریاد سن لی، قبول کر لی تو اصا غم تو نجات عطا فرما دیتی. وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ. اللہ فرماؤں جی یونس نو اصا نجات دیتی، ایمان والوں اصا ایویں بچاؤنے ہاں. رب سونے نے واقعہ ذکر کر کے دسیا ہے، اے میرے بندیو کلا یونس واسطے ہی نہ سمجھا جے، میں سارے مومنوں کا رب جہاں مومن بھی مینو اوکھے ویلے ان پکارے گا میں انہوں اوے نجات دیا گا جی یونس نو مچھلی دے پیٹ وچوں دتی ہے. غور فرما اللہ دیا بندیا گل نو سمیٹ کے لے جاواں. حضرت سیدنا یونس علیہ السلام دی دعا قبول ہو گئی، فریاد سنی گئی رب دی بارگاہ دے اندر. اللہ سونے نے امتحان دے وقت کٹ دیتے، امتحان آزمائش دے وقت کٹ دیتے. حالانکہ تو اسی اوکھے ویلے اوکھا ویلا اج کل آئے تو رب نو گالا کڈن ڈے پہنے رب تو منکرو بہنے ویکھو ساریا مصیبتاں ساڈے تے پا چھڈیاں سو، سارے دکھ میرے تے پا دیتی سو، پتہ نہیں کہڑا گناہ میرے کو ہو گیا. یہ جہلاں والیاں گلاں نے او دکھ آ جاوے تے سٹ آکھیا کر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. سانو یہ سبق دیتا ہی میرے اگے فریاد کر لی کرو، میں جی یونس نو نجات دیتی سی تمہوں بھی نجات دے دیا گا.